رضی اللہ تعالی عنہ قال کان اخوان علی عہد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وکان احدہما یأتی النبی صلی اللہ علیہ وسلم والآخر یحترف فشک المحترف اخاہ للنبی صلی اللہ علیہ وسلم فقال لعلک ترزق به او کما قال علیہ الصلاۃ والسلام رواہ الترمذی فی جامعہ۔ حضرت سیدنا امام ترمذی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی سند دے نال حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ کولوں حدیث پاک روایت کیتی ہے۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کان اخوان علی عہد النبی صلی اللہ علیہ وسلم کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظاہری زمانہ حیات دے اندر دو بھائی سن۔ وکان احدہما یأتی النبی صلی اللہ علیہ وسلم، انہاں وچوں ایک بھائی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ حاضر رہ کے علم و حکمت دیاں گلاں سکھدا سی۔ والآخر یحترف، اور دوسرا بھائی کم کاج کردا سی، کھیتی باڑی کردا سی، محنت مزدوری کردا سی۔ فشک المحترف اخاہ للنبی صلی اللہ علیہ وسلم، جیڑا کھیتی باڑی کردا سی، محنت کردا سی، مزدوری کردا سی، کم کاج کردا سی، انہیں اپنے اس بھائی دی جڑا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ حاضر رہ کے علم و حکمت دیاں گلاں سکھدا سی، اس دی شکایت کیتی کہ اے کوئی کم کاج نہیں کردا تے ایدا خرچہ بھی میرے ذمے لگے ہے، نہ یہ میرے نال آ کے کوئی ہاتھ بٹاندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا لعلک ترزق به، یقیناً تنوں ایدی برکت دی وجہ نال رزق دتا جاندا ہے۔ لعل ویسے عربی گرامر دے لحاظ نال ترجی یعنی امید دے معنی چ آندا ہے، لیکن حضرت امام بدر الدین عینی رحمۃ اللہ تعالی علیہ نے لکھیا وے جتھے اللہ تبارک و تعالی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اللہ دے کاملین مقربین افراد لعل دا لفظ استعمال کرن او ترجی دے معنی چ نہیں بلکہ وہ یقین دے معنی چلا جاندا ہے۔ اس واسطے میں ترجمہ کیتا لعلک ترزق به، یقیناً تنوں رزق اس دی برکت نال دیتا جاندا ہے۔ اتھوں علماء نے مسئلہ اخذ کیتا ہے کہ دین دی خدمت کرنے والے طالب علم نوں اگر کوئی بندہ کوئی چیز دیندا ہے تو وہ احسان نہ جتلائے بلکہ اس دا شکریہ ادا کرے کہ اس نے اودی خدمت قبول کیتی ہے اور اللہ تبارک و تعالی نے اس دے بدلے وچ انعام دے طور تے اس دے رزق وچ برکت رکھ دیتی ہے۔ حالانکہ بظاہراً تو شکایت اس واسطے کرن آیا سی کہ نبی کریم علیہ السلام نوں ڈانٹن گے، فرمان گے جا کے تم ہی کام کرا، لیکن او اہم کام سیکھ رہا سی، علم و حکمت دیاں گلاں دین دا علم سیکھ رہا سی۔ اس واسطے علماء نے یہ بھی بیان فرمایا وے کہ بندیاں نوں چاہیے کم از کم اپنا ایک بچہ تے دین کامل پڑھا دین، جڑا فرض علوم ہے وہ تے ہر بندہ مومن مرد ہوے عورت ہوے اس تے سیکھنے لازم نے، او دے تو چھٹکارا کوئی نہیں، لیکن کامل دین پڑھانا کم از کم اپنے قبیلے چ خاندان چ کوئی ایک فرد تے دے دیا کرو نا۔ جس وقت تو دین سیکھے گا تے تہاڈی بھی رہنمائی اچھے طریقے نے کر سکے گا۔ اور حضرت سیدنا امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالی علیہ، انہاں نے جس وقت علم دین سیکھیا سی تے جنہ مشکلات وچ سیکھیا سی وہ مشکلات آج دے طلباء نوں نہیں ہیں۔
حضرت امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالی علیہ آپ دی خواہش سی کہ میں بغداد شہر ہی چاہ کے حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ کو علم حدیث پڑھا۔ جس وقت آپ پہنچے بغداد دے اندر، پتہ چلیا وقت دے حکمران نے حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ تے سخت پہرا لگایا ہے، آپ تے پابندی ہے، آپ دین نہیں پڑھا سکتے۔ دو قوتاں شروع تو چل رہی نے، حق اور باطل۔ باطل اپنا زور ہر دور وچ ماردا رہا ہے، اس دور وچ بھی دین دا کام کرن والے اگے رکاوٹ موجود سی تے اج دے دور وچ بھی ہے۔ جس وقت حضرت امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالی علیہ آپ نو پتہ چلیا، آپ نے سوچیا میں تے آیا واں سپین تو، انہاں دا علاقہ سی سپین، پڑھنا میں دین ہے کراں کی پابندی لگی ہے۔ انہاں نے منگتیاں والا کاسا پکڑ لیا، ہر بندے دا دروازہ کٹکھٹان کہ فقیر آ گیا کچھ دے دو۔ جس وقت پہلا دن سے حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے پہنچ کے دستک دیتی تے حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اپنی استطاعت دے مطابق اس دے کاسے چ کچھ رکھن لگے، دنیاوی مال و دولت۔ اس نے یکدم اجازت لے کے گھر دے دروازے دے اندر آن دی اجازت منگی۔ حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت دیتی تو حضرت امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے عرض کیتی میں کوئی پیشہ ور منگتا نہیں، میں علم دا منگتا، لیکن مینوں حالات دا پتہ چلیا ہے۔ تو حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ سختی بڑی ہے، تو اے مسافر، میں تے اگے تکلیفاں جھیل رہا، تو میں نہیں چاہتا کم از کم میری وجہ تے تیرے تے کوئی پریشانی آوے۔ حضرت امام بقی بن مخلد نے کہا جڑا طریقہ میں اج اپنایا نا، میں فکس ٹائم عرض کر دینا، اس فکس ٹائم تے میں تواڈے گھر دا دروازہ کٹکھٹاواں کراندا، پچھوں میں منگدا آواں دا لوکاں کولوں دنیا دا مال و دولت۔ جس وقت تواڈے دروازے تے آؤں گا، آپ نے جو منو علم حدیث وچوں کوئی حدیث پڑھانی ہوئی تے آپ نے اپنی وہ ترتیب دے لینی ہے۔ دروازہ میں کٹکھٹاواں دا، آپ اسی طرح منو تھوڑی دیر واسطے اندر کر لینا تو مینوں ایک حدیث پڑھا دینا، میں اس نو یاد کر کے نکل جاں کراں گا، سارا دن یاد کراں گا، دوسرے دن پھر آ جاں کراں گا۔ حضرت امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالی علیہ آپ کچھ عرصے بعد بیمار ہو گئے۔ جس وقت بیمار ہوئے، حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا کسے کولوں کہ ادھر ایک فقیر آمدا سی، وہ کدھر گیا؟ کسے کہا جی وہ تو جڑا فلاں شہر دا سرائے خانہ بنیا، مہمان مسافر خانہ بنیا ہے، اتھے ٹھہردا سی، تو وہ ہو گیا سخت بیمار ہے۔ بیمار ہونے دی وجہ تی جڑا مسافر خانے دا ذمہ دار ہے انہیں انہوں نے اس تو بھی کٹ دیتا وے، تو مسافر پتہ نہیں ساڈے ذمے نہ لگ جائے اگر جاندا رہے اسے بیماری وچ اس دنیا تو۔ حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ اپنے اس شاگرد دی عیادت واسطے چلے گئے، ڈھونڈیا، جا کے دعا وغیرہ کیتی، اللہ تبارک و تعالیٰ انہوں نے شفا دیتی۔ اس وقت تک انہوں نے 300 حدیثاں یاد کر لیاں سن۔ اتنی دیر نو اللہ نے فضل کیتا، حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ تو پابندی بھی اٹھا لی گئی، پھر باقاعدہ ایک تفصیلی سلسلہ چل پیا علم حدیث پڑھان دا۔ تو حضرت امام بقی بن مخلد رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر اتنا پڑھیا، پڑھن تی بعد جس وقت اجازت لی دوبارہ اپنے علاقے چلے گئے، جا کے آپ نے قرآن پاک دی تفسیر لکھی، اج جو 15 جلدیں چھپی ہے۔ اس کے علاوہ علم حدیث دا بھی کوئی کام کیتا ہے، یعنی دین پڑھن واسطے بھی لوگاں نے مشکلات اٹھائیاں نے، لیکن اج کی ہے جگہ جگہ تے مراکز موجود نے دین پڑھانے والے، لیکن پڑھن والا کوئی نہیں آمدا۔ دلیل الفالحین دے اندر بزرگاں نے لکھا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ شکایت کرنے والے بھائی نو جڑا ارشاد فرمایا سی نا کہ یقیناً تنوں ایدی برکت دی وجہ نال رزق دیتا جاندا ہے کہ تو اس دے واسطے طلب معاش نال کرنا ہے، وہ دی وجہ کہ
کیونکہ حدیث پاک وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ او کما قال علیہ الصلاۃ والسلام، کہ بندہ جدن تک اپنے مسلمان بھرا دی مدد کردا رہندا ہے اللہ بھی اس دی مدد کردا رہندا ہے۔ تے اے جس وقت اپنے اس دین حاصل کرن والے بھائی دی معاشی لحاظ نال مدد کردا سی تے اللہ بھی اس دی مدد فرماندے اودے رزق وچ برکت رکھ دیندا سی۔ اللہ تبارک و تعالی سانوں دین دا علم حاصل کرنے دی اور دین والیاں دی خدمت اور احترام کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔